کچھ بیان فرمایا ہے۔ انہاں دے وچوں اے دہاڑے، اے گھڑیاں، اے وقت جڑا گزر رہا ہے، انہاں دے حوالے نال بھی اللہ سبحانہ و تعالی نے کافی ساری کھول کے واضح طور تے بار بار پھر اللہ سبحانہ و تعالی نے بیان فرمایا ہے، تاکہ بار بار بندے دے ایمان دی تجدید ہوئے، بندے دا ایمان بار بار انہاں نوں سنے پڑھے اور بار بار بندے دا ایمان ترقی دے اندر، اضافے دے اندر اور بندے دا ایمان زیادہ ہوندا جاوے۔ تو ایک ایک واقعے نو اللہ نے کئی جگہ تے بیان فرمایا ہے۔ ہر واقعے نو بیان کرن دی جا تے او دی مناسبت وکھری ہے۔ واقعہ ایک ہوندا ہے، لیکن ہر جا تے اللہ نے وہ واقعہ بیان کر کے پہلی جا تے اللہ کچھ ہور سمجھاونا چاہندے ہیں بندے نو، دوسری جا تے واقعہ وہ ہوندا ہے لیکن سمجھاندے اللہ ہور ہیں، کیونکہ ہر ایک گل دے وچوں کئی نتیجے اور کئی نشانیاں بندے نو لبدیاں، تو اس واسطے اللہ سبحانہ و تعالی نے بھی ایو انداز اختیار فرمایا ہے۔ تو ہر جا تے اللہ سبحانہ و تعالی نے جدوں بیان کیتا ہے تو او دا اسلوب، طریقہ کار، انداز او وکھرا بیان کیتا ہے، تو پھر اس دا جڑا نتیجہ ہے وہ بھی ایک جا تے کچھ ہور ہوندا ہے تے دوسری جا تے کچھ ہور ہوندا ہے۔ تو بہرحال اے بار بار اللہ سبحانہ و تعالی دے بیان کرن دا، دہران دا جڑا مقصود ہے وہ میرے تے تواڈے ایمان دی مضبوطی واسطے، میرے تے تواڈے ایمان دے اضافے واسطے، میرے اور تواڈے ایمان دی بلندی، عروج، میرے اور تواڈے ایمان اور عمل دی زیادتی واسطے بیان کیتا ہے، تاکہ انہاں دے نال مسلمان دا ایمان بھی ترقی ہو جاوے تے مسلمان دا عمل بھی ترقی ہو جاوے، مسلمان دا ایمان دا بھی او دے اندر بھی اضافہ ہو جائے اور مسلمان دے عمل دے اندر بھی اضافہ ہو جائے۔ تو اے بار بار اللہ سبحانہ و تعالی یہ گل دہرا رہے ہیں، سمجھا رہے ہیں۔ انہاں دے وچوں ایک انداز یہ جڑا گزر رہا ہے حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والسلام دی مناسبت دے نال یہ مہینہ گھڑیاں گزر رہی ہیں، تو انہاں دیاں تقریراں، وعظ، بیان وہ بھی اللہ نے مختلف جاتے قرآن دے اندر بیان فرمائیں، اور ہر جاتے اللہ دا طریقہ سمجھان دا وہ بھی علیحدہ ہے اور اس دا جڑا نتیجہ ہے وہ بھی علیحدہ ہے۔ تو اس مقام تے اللہ سبحانہ و تعالی نے ابراہیم علیہ الصلاۃ والسلام دی ایک تقریر دا تھوڑا جہا بیان کیتا حصہ، لفظ بالکل تھوڑے جائیں لیکن انہاں دے اندر موضوع تے عنوان اللہ نے بڑا لمبا سمیٹیا ہے۔
مزید بھی اللہ سبحانہ و تعالیٰ بار بار اس بات نو دہرا رہے ہیں، سمجھا رہے ہیں۔ تو اس مقام تے اللہ سبحانہ و تعالیٰ نے وہ دو چار موٹیاں گلاں جڑیاں ساریاں عبادت دا بھی ابتدا یا مغز ہیں، انہاں دا اللہ ذکر فرمایا ہے کہ وہ گلاں ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو کیویں بیان فرمائیاں، تو اللہ وہ نقشہ بیان فرما رہے ہیں۔ یہ سورۃ العنکبوت ہے، 20واں پارہ ہے، اور اس دا آخری ربع یعنی پاؤ ہے، اور آخری ورقے تو پہلا ورقہ جڑا ہے او دا پہلا صفحہ او ادھی آیت پہلے صفحے تے ادھی آیت اگلے صفحے تے اللہ بیان فرمائی ہے۔ تو اللہ کس طرح سمجھا رہے ہیں بندے نوں؟ وَإِبْرَاهِيمَ إِذْ قَالَ لِقَوْمِهِ اعْبُدُوا اللَّهَ۔ اللہ فرماندے ہیں میرا بندہ میری گل سمجھن والیا، منن والیا، عمل کرن دا ارادہ رکھن والیا، آ میں تینوں سمجھانا دسدا ہاں۔ فرمایا کیویں؟ فرمایا او وقت یاد کر جدوں ابراہیم اپنی قوم نو آکھ رہے سی اعبدوا اللہ واتقوا، اے میری قوم، میں ابراہیم علیہ السلام جیڑی گل کر رہے ہاں، دعوت دے رہے ہاں، او دا خلاصہ اے ہے کہ اعبدوا اللہ واتقوا، عبادت بھی اللہ دی کرو اور اپنے دل دے اندر تقوی، ڈر اور خوف بھی کلے اللہ دا رکھو۔ ذالکم خیر لکم، اے بہتر ہے تواڈے واسطے، دنیا دے آخرہ دے اندر فائدہ ہے تواڈا اسے گل دے اندر۔ ان کنتم تعلمون، جے تساں جان دے ہو، تانوں کچھ سمجھ ہے، شعور ہے، ادراک ہے، پتہ ہے تانوں، تے ول اے دو گلاں میں ابراہیم دیاں یاد کر لو، عبادت بھی اللہ دی کرو تے ڈر تے خوف بھی اللہ دا اپنے دل دے اندر رکھو، پیدا کرو۔ کیوں ابراہیم؟ فرمایا اس وجہ کر کے دو ہی گلاں یا اللہ دے نال یا غیر اللہ دے نال۔ غیر اللہ دے نال یہ عبادت کرو، ڈر خوف پیدا کرو، انما تعبدون من دون اللہ اوثانا وتخلقون افکا، غیر اللہ دی عبادت جڑی تساں کر رہے ہو او تواڈیاں اپنیاں بنائیاں ہوئیاں گلاں ہن، اللہ دے اتے جھوٹ گھڑے ہوئے ہیں، اللہ تے اللہ دے کسے نبی بھی یہ نہیں آکھیا جو اللہ تو علاوہ انہاں دی عبادت کرو یا انہاں کولوں ڈرے کرو۔ تعبدون من دون اللہ، اللہ تو علاوہ جنہاں دی بھی عبادت کریں دے ہو، اوثانا او تواڈے اپنے گھڑے ہوئے بتن، گھڑی ہوئے تواڈے مشکل کشا ہیں، لہذا انہاں دے نال
جڑے اپنے ہاتھ نال گھڑے ہوئے بڑھائے ہوئے انہاں دی پوجا کرنا تے انہاں کولوں ڈرنا اے نری بے وقوفی تے پاگل پن ہے کہ کرو ان الذین تعبدون من دون اللہ جڑے لوگ بھی اللہ تو علاوہ کسے دی عبادت کریں دے ہیں تے اس عبادت ساری دا یا ڈر دا دو ایک گل مقصود ہوندی ہے او مقصود کیڑا ہوندا ہے جو رزق ود جاوے روزی میری زیادی ہو جاوے تو ابراہیم علیہ السلام ادھر رد کر رہے ہیں تے فرما دیں ان الذین تعبدون من دون اللہ اللہ تو علاوہ جنہ دی بھی تسا عبادت کریں دے ہو لا یملکون لکم رزقا او تواڈے ککھ دے برابر بھی رزق تے روزی دے مالک کوئی نہیں ہے لا یملکون لکم رزقا تسا انہاں دی عبادت تاں کریں دیو روزی زیادہ ہو ویسی فلاں چیز دے اندر اضافہ ہو ویسی فلاں چیز جڑی ہے وہ ود جائے گی تو ابراہیم علیہ السلام فرمان دین لا یملکون لکم رزقا اللہ تو علاوہ جنہ دی بھی عبادت کر رہے ہو او تواڈے رزق دے رزقا ایک رتی دے برابر بھی تواڈا رزق نہ گھٹا سکدے ہیں تے نہ ودا سکدے ہیں او راضی ہوویں تاں رزق تواڈا ود نہیں سکدا جے او ناراض ہوویں تاں رزق تواڈا گھٹ نہیں سکدا جے او راضی ہوویں تو تانوں نفع پہنچ نہیں سکدا جے او ناراض ہوویں تاں تانوں گھاٹا آ نہیں سکدا لا یملکون لکم رزقا اللہ تو علاوہ جنہ دی بھی عبادت کر رہے ہو او تواڈے رزق دے رتی تے رائی دے برابر بھی کسے چیز دے مالک ہو نہیں ہے اچھا ابراہیم وال کے کریے اگلا جملہ فرمایا فابتغوا عند اللہ الرزقا عبادت بھی اللہ دی کرو اور ڈر بھی اللہ دا رکھو اور اپنے رزق دی تلاش بھی اللہ دے کولوں کیتی کرو اس واسطے دنیا ماری ماری پھر دی ہے نا اصل فساد دا مڑ دا ہی ہے نا رزق اگوں رزق دے وچ ہر چیز آ ویندی ہے پیسہ مال فلاں مال جائیداد زمین سارا کچھ وچے آ گیا تو ابراہیم علیہ السلام کہندے نے اے پہلی تواڈی جڑی بیماری ہے جیدی وجہ کر کے اگلیاں بیماریاں لگیاں شرک والیاں بیماریاں لگیاں بدعت والیاں بیماریاں تانوں لگیاں ہیں او تاں لگیاں ہیں کہ اللہ کولوں تسا نا امید ہو گئے ہو تے غیر اللہ تے امید رکھی پئے ہو تو میں ابراہیم تانوں آکھ رہا جنہ دے نال تواڈیاں امیداں ہیں یا جنہ دے تواڈے دل دے اندر ڈر تے خوف ہیں او تا کسے چیز دے بھی تواڈے رزق دے مالک نہیں ہیں لہذا کہ کرو فابتغوا عند اللہ الرزقا جینوں بھی لوڑ ہوے رزق دی او عبادت دے نال تے اللہ دے ڈر دے نال اللہ پاک کولوں رزق حاصل کر لوے فابتغوا عند اللہ الرزقا رزق اللہ کولوں تلاش کرو جڑے بھی رزق دی لوڑ ہے پہلا جملہ ابراہیم دا اگلا جملہ وعبدوہ تے عبادت بھی اللہ دی کیتی کرو واشکرو لہو
تے عبادت تو بعد شکر بھی اللہ دا کیتا کرو تے الیہ ترجعون اور او وقت آون والا ہے اپنے دل دے اندر عقیدہ تے ایمان بھی رکھ لو کہ اساں ایک دیاڑے مر کے اللہ دے کول ضرور جاونا ہے۔ دو آیاتاں ہویاں، پہلی آیت پھر سنو، ابراہیم علیہ السلام نو یاد کرو، اذ قالا جب وہ کہہ رہے تھے لقوم اپنی قوم نو اعبدوا اللہ، اللہ دی عبادت کرو، واتقوا اللہ کولو ڈرو، ذالکم خیر لکم ان کنتم تعلمون، اے بہتر ہے تواڈے واسطے، تعلمون اگر تساں جان دے ہو سمجھ دے ہو، تواڈے اندر سوجھ بوجھ ہے تا اے بہتر ہے جڑی گل میں تانوں آکھ رہا با عبادت تے ڈر کے دا ہونا چاہیے اللہ دا۔ انما تعبدون من دون اللہ اوثانا وتخلقون افکا، تے اللہ تو علاوہ جنہاں دی عبادت کر دے ہو، جنہاں دا تواڈے دل دے اندر ڈر ہے، خوف ہے، وہ تواڈے گڑے ہوئے بت ہیں، تواڈے وہ اپنے معبود بنائے ہوئے تے نرا جھوٹ تے نرا بکوات تے او دے اندر ذرہ برابر بھی سچائی تے حق کوئی نہیں، نرا جھوٹ تے نری باطل ہے۔ اور اگر حق پوچھنا چاہتے ہو نا تا او ہے کہ ان الذین تعبدون من دون اللہ، جنہ دی بھی اللہ تو علاوہ تسا عبادت کر رہے ہو نا، لا یملکون لکم رزقا، او تواڈے نفع نقصان رزق کسے چیز دے بھی مالک کوئی نہیں، تواڈے نفع نقصان رزق دا مالک اللہ ہے، لہذا فابتغوا عند اللہ الرزقا، رزق بھی تلاش کرو تا اللہ کولوں، وعبدوہ عبادت بھی کرو تا اللہ دی، وشکروا لا شکر بھی کرو تا اللہ دا، الیہ ترجعون اور تسا مر کے ایک دہاڑے اگر حاضر ہونا ہے تا کیڑے دربار جا کے حاضر ہونا ہے، ترجعون لوٹ کے تسا اللہ دے کول ہی جانا ہے۔ لہذا جس بندے دا اے عقیدہ ہوئے کہ میں مر کے اللہ کول جانا ہے، میری روزی تے رزق تے وعدے تے گھاٹے تے نفع تے نقصان دا مالک اللہ ہے، او عبادت بھی اللہ دی کرے گا، او شکر بھی اللہ دا کرے گا۔ اے ابراہیم علیہ السلام دے واضح تے تقریراں دے وچوں ایک تقریر ہے۔ ہن بارہ مانت اے ہے کہ ہن اے دے اندر اللہ پاک نے ساری دی ساری گل بیان کر چھڈی۔ بھائی ابراہیم علیہ السلام دو ہی گلاں کر رہے ہیں، ایک اللہ دے بارے ایک غیر اللہ دے بارے، فرمایا غیر اللہ دی جو عبادت کرو، جو ڈر کرو، جو خوف کرو، او نرا جھوٹ ہے، تواڈے اپنے کولوں بنائیاں ہویاں گلاں ہیں، اور میں ابراہیم تے آکھ رہا اللہ دی عبادت کرو۔ کیوں؟ اس واسطے کہ اللہ دی عبادت اس واسطے کرنی ہے کہ رزق دا مالک بھی اوہ ہویا، شکر دے ادا کرن دا تواڈا مالک بھی اوہ ہے، تواڈی روٹی روزی دا مالک بھی اوہ ہے، تے مر کے تساں جاونا ہی اللہ دے دربار دے اندر ہے۔ لہذا ابراہیم علیہ السلام دی پوری زندگی یا میری ساری زندگی دے ایمان دا خلاصہ اللہ نے ابراہیم علیہ السلام دی اے دو آیاتاں دے اندر بیان کر دیتا۔ جنوں اے دو آیاتاں سمجھ آ جان او کدی شرک کر نہیں سکدا تے اللہ دی عبادت کلوں کدی او اپنے آپ نو روک نہیں سکدا۔ اچھا برحال اے ہے کہ گل دوجی گل، اذ قال له ربه اسلم، ہن اللہ فرمایا ابراہیم اے جڑے وعد کر رہے ہیں لوگاں نو، تے او پچھلے جمعے جڑی آیت پڑھی آئی جے دے اندر اللہ فرما رہے ہیں میرے پیغمبر تو بھی اعلان کر، تے تواڈے بابے ابراہیم نے بھی ایو اعلان کیتا ہے میری نماز قربانی، میری موت میری حیات للہ، اے سارا دا سارا ہے تا کیڑی ذات واسطے ہے، میری نماز پڑھنا قربانی کرنا، میری زندگی دا ایک ایک سا گزرنا، میرے اتے موت آونا، للہ میں
ابراہیم ہور کسے پاسے دھیان نہیں کریندا، میں محمد صلی اللہ علیہ وسلم ہور کسے پاسے دھیان نہیں کریندا۔ میں دعویٰ بھی ایو کر رہا، کیڑا دعویٰ تے عمل بھی میرا ایو ہے کہ للہ اے جننے بھی میرے کامل اے سارے دے سارے کے دی رضا واسطے ہیں، اے سارے دے سارے اللہ دی رضا تے اللہ دے جڑا ہے حکم دے مطابق میں ابراہیم کر رہا۔ جس ویلے اے گل ہوئی اللہ وال مزید ہن حقیقت اے انہاں دیاں گلاں تاں انجے ہی ہان جویں زبان نالان، اصل تا میرے تے تیرے واسطے اے ایک دولت تیار ہو رہی ہے تاکہ میں تے تساں اے پڑھ کے اپنے ایمان نو تازہ کر لویے، میں تے تو سن کے اپنے ایمان نو مضبوط کر لویے۔ جے ڈگن لگے ڈاواں ڈولوں میں لگے کدائی جاون لگے تا کدی 16واں پارا پڑھ لئیے، کدی 20واں پارا پڑھ لئیے، کدی 7واں پارا پڑھ لئیے، کدی جیڑا ہے او 26واں تے 27واں پارا پڑھ لئیے۔ اے ساریاں گلاں بار بار اللہ دورا دورا کے بیان کر رہے ہیں۔ بہرحال دوجے مقام تے اللہ فرماندے نے او ویلا بھی یاد کرو جدو میں ابراہیم علیہ السلام نو آکھیا اسلم، اے میرا ابراہیم ایک تو ہے تے باقی سارا جہان تے زمانہ ہے، تو میں تینو آکھ رہا تو میرا بننا ہے کہ نہیں بندا، اے ساری دنیا تا میری مخالف تے دشمن ہے، بادشاہ بھی بڑے پلیت نا مراد نے، انہاں دے وزراء بھی بڑے بے ایمان تے دجال قسم دے نے، اے باقی بھی میرا ابراہیم اے انہاں دے سامنے ساری مخلوق جھکی پئی ہے، ڈری پئی ہے، انہاں دی عبادت لگی پئی ہے، انہاں دے دل دے اندر ڈر تے خوف پیدا کیتا پیا۔ اے میرا ابراہیم تو میں اللہ دے نال کے کرنا ہے، تو میرا بننا ہے کہ کوئی نو بندا۔ ابراہیم علیہ السلام اگوں جواب دین دین اسلم تو لرب العالمین، اللہ میں تے اقرار کر رہا اللہ میں ہور کسے دا بھی نہیں بناں گا، میں سارا دا سارا تیرا ہی بن جاواں گا، سارا دا سارا تیرا ہی بن جاواں گا۔ جویں میں ابراہیم آکھ رہا کہ نماز روزہ مرنا جیونا، اللہ پاک فرمایا ابراہیم سوچ لائے، خیال کر لائے، ایک پاسے سارا جہان ہے، دوجے پاسے کلا تو ہونا ہے، وال اے نہ ہوئے کہ کل ہور کوئی کیتی کھلاؤں۔ ابراہیم علیہ السلام آدھن نہیں میرا اللہ، میں بار بار ایو دعویٰ کر رہا کہ للہ للہ اللہ میرے سر تو اے چوٹی تو لائے کے پیر دی انگلی تائیں ایک ایک میرے وجود دا حصہ للہ، میرا رات دن دا ایک ایک لمحہ للہ، میرا رومنا ہسنا میری بھوک تے پیاس میرا اللہ للہ۔ اللہ فرمایا سوچ لائو ابراہیم، سوچ لائے ابراہیم، تے اصل سمجھاونا تے مینوں آئی نا اللہ پاک نے، دسنا تے مینوں آئی اللہ پاک نے، بھائی انج کریندا ہے، آکھنا تا سوکھا ہوندا ہے پر نبھاونا سوکھا نہیں ہوندا، زبان ہلاونی تا سوکھی ہوندی ہے پر عمل کر کے وکھاونا سوکھا نہیں ہوندا۔ آدھا تا ہر کوئی ہے یار اے میرا کی اے سارا اللہ دا مال ہے، اے میرا کی یار اللہ دا انعام ہے، آدھا تا ہر کوئی ہے لیکن نبھا کے کوئی کوئی وکھاندا ہے۔ اللہ فرمایا ابراہیم
آدھا تاں تو بھی انجے پیا ہے لیکن نبھاونا بڑا اوکھا ہوندا ہے۔ ابراہیم علیہ السلام کہندے ہیں اللہ جدوں وعدہ ہو گیا تیرا میرا ہون وال اللہ جے کرنا ہے یا تے وال میں دعویٰ جو کر بیٹھا تیرے نال یاریاں جو لا بیٹھا جویں پھر اللہ آپ بھی تعریفاں کیتیاں جویں پچھلے پارے جویں پچھلے جمعے دے اندر دسے آئی اللہ کہندے نے واہ واہ ابراہیم پہلے گلاں ہوندیاں رہیاں پہلے وعدے ہوندے رہے پہلے جیڑیاں اے گلاں باتاں میں پکا کردا رہ گیا ول میں ابراہیم نو آزماونا شروع کر دیتا میں امتحان لینے شروع کر دیتے اللہ پھر کی ہویا اللہ کہندے نے ابراہیم الذی وفا جویں میرے ابراہیم نے زبان نال آکھیا آئی واقعہ ابراہیم نے انجے عمل کر کے میں اللہ دے نال وفا کر چھڈی جویں آکھیا ابراہیم نے تے میں آکھیا تے وعدہ ہویا ابراہیم نے انجے میرے نال وفا کر چھڈی اے کسے گل دے اندر نہ ہویا جو زبان نال ہور ونجے تے عملی طور تے کدی ابراہیم نے ہور کر دیتا ہوئے اللہ کہندے نے کوئی نہ میں ول ازمایا بار بار ازمایا پھر ازمایا دیاں بھی ازمایا ہر گل دے اندر ازمایا ہر جہت ازمایا بخت دولت دے نال ازمایا بادشاہ دے سامنے کلے ابراہیم نو کھڑا کر کے ازمایا اگ دے جیڑے نے چخے تے تندور بال کے او دے سامنے ازمایا حتیٰ کہ پتر نہ دے کے ازمایا کلیاں رکھ تے ازمایا وطن چھڑا کے ازمایا ہر گل دے نال ازمایا لیکن میں اللہ قرآن چاکھ رہا کہ وہ میرا ابراہیم انہیں وفا کیتی ہے جویں وفا کرن دا حق بندا ہے ابراہیم الذی وفا اللہ کہندے نے واہ ابراہیم واہ وفاواں کر چھڑیے نہیں وفا نو جے بلکہ وفا نو ہی وفا دا تاج پنجا چھڑے او میرا ابراہیم ایو جئی وفا کیتی ہے کہ میں اللہ پاک تیرے وفاواں دے تذکرے قرآن دے اندر کرانگا میں اللہ پاک تیری عبادت دے تذکرے قرآن دے اندر کرانگا تاکہ آمن والے لوگاں نو پتہ لگے کہ اللہ دے نال وفاواں انج کریندیاں اللہ دی عبادت انج کریندی ہے اللہ دا شکر ادا انج کریندا ہے موت تو بعد مرن تے اللہ دے دربار دے اندر جان تے او یقین ہوئے ایمان ہوئے عقیدہ ہوئے تا او انج کر کے نبھاونا ہوندا ہے انہوں انج کر کے ثابت کرنا ہوندا ہے او انج کر کے لوگاں نوں دسنا ہوندا ہے اللہ فرماندے نے تا میں بار بار پھر دہرا کے تکرار کر کے اے سارے واقعات بیان کر رہے ہیں تاکہ آن والے لوگ ایک خزانہ تیار ہوئے ایک دولت تیار ہوئے ایک ایمان دا مرکز تیار ہوئے ایمان دی نشانی تیار ہوئے اور پھر میرے محمد پاک دی امت آوے پھر میں اے قرآن نازل کراں پھر او آن والی امت پڑھے اور پھر اپنے ایمان نو پرکھے پھر اپنے ایمان نو ویکھے پھر اپنے عمل تے ایمان نو پرکھتے انہاں چیزاں نو پڑھ کے اپنے ایمان نو اے قرآن تا اے دا جڑا وفا دا پانی لاوے اور پھر وہ اپنے ایمان تے جویں زبان دا دعویٰ کرے انہیں عمل دے نال کر کے وکھاوے کہ اللہ جویں تو اپنے ابراہیم دا واقعہ بیان کیتا ہے اللہ میں زبان نال بھی منی کھلا اللہ میں وجود نال بھی منی کھلا کہ جویں ابراہیم وفا کیتی انہیں میں بھی وفا کر کے وکھاواں گا جویں ابراہیم تیرا بن کے رہا انہیں یا اللہ میں بھی انہیں ہی آکھ رہا کہ میں بھی تیرا بن کے رہاں گا اللہ کہندے نے میرا بندہ آکھنا سوکھا ہے تے نبھاونا اوکھا ہے زبان ہلاونی سوکھی ہے لیکن عمل نال ثابت کرنا اوکھا ہے اچھا اللہ کہندے نے جے کرنا چاہنا ہے جے غیر اللہ کو لوں تیرا یقین پٹیا گیا ہے اللہ تے یقین آ گیا ہے آوال میں اللہ تینوں سمجھانا کہ کیویں کرنا ہے یا ابراہیم علیہ السلام پیدا ہوئے
اج جوان ہوئے کل جوان ہوئے انہیں جوانی چڑھ دے گئے تے عقل تے دل دماغ دے اندر اللہ دی توحید تے ایمان جمدا گیا ہے۔ کدی باپ نال مقابلہ، کدی ماں نال مقابلہ، کدی قوم نال مقابلہ، کدی بادشاہ نال مقابلہ، اے ساریاں گلاں اللہ کہندے نے میں ہر جا تے ویکھیا ہے، لیکن میں اللہ ابراہیم دا دل ویدا رہا۔ اللہ کہندے نو لوگو ای الفریقین احق بالامن، میں اللہ قسم چاہ کے آکھ رہا کہ جدوں ابراہیم دا مقابلہ باپ نال ہویا، ایڈا باپ دے دل دے اندر امن سکون کوئی نائی جیڈا میرے ابراہیم دے دل دے اندر امن سکون موجود آئی۔ ای الفریقین احق بالامن ان کنتم تعلمون۔ اللہ کہندے نے وال اگے ہویا کہ ابراہیم ایک پاسے تے 36 لاکھ دی آبادی او دے مقابلے دے اندر کھڑی ہے۔ اللہ کہندے نے مینوں اپنی ذات دی قسم او لوگو اللہ انہاں دے دل دے اندر امن سکون کوئی نہیں جنہ کلے ابراہیم دے دل دے اندر امن سکون موجود آئی۔ پھر اللہ کہندے نے کہ میرا ابراہیم بادشاہ دے سامنے گیا، جدوں بادشاہ دے سامنے گیا تے اتھے وڑے وڑے بندیاں دے دل حل جاندے نے کہ اے بادشاہ میں بالکل غریب تے کمزور جیا بندہ، میرا تے گھر بار بھی کوئی نہیں ہے، قوم بھی میری مخالف ہے، باپ بھی میرا مخالف ہے، میرے نال تا کوئی ساتھ دیون والا بھی کوئی نہیں۔ اللہ کہندے نے بادشاہ دے سامنے ابراہیم گئے کھلے نے، لیکن اللہ کہندے نے مینوں اپنے رب ہون دی قسم ہے او بادشاہ کرسی دے اتے بیٹھا ہویا ہے، او دے نال او دے جلات او دے غلام تے نوکر او تلواراں لائے کے کھلے ہویان، میرے ابراہیم دے کول کچھ بھی نہیں سوائے میری عبادت میرے توکل تے میرے تقوی دے۔ اللہ کہندے نے لیکن او ابراہیم دا دشمن جڑا کرسی تے بیٹھا ہے ایڈا او دے دل دے اندر امن تے سکون کوئی نہیں جیڈا میرے کلے ابراہیم دے دل وچ سکون موجود ہے۔ بول دے آؤ نال نال، یہ کوئی نمائش نہیں ہے ویسے شوقیہ، تو ساتھ ہم بالکل بول دے نہیں پہ تے میں تو انہوں پچھلا جمعہ روزے نال پڑھایا ہے تے اے بھی روزے نال ہی پڑھا رہے ہیں۔ آکھو الحمدللہ، اللہ دی توفیق نال اس واتے میں نال نال چلو تساں بھی حصہ پائی آؤ۔ ابراہیم علیہ السلام اپنی اللہ کہندے نو کائنات والے ہو ایک پاسے بادشاہ تے بادشاہ بھی کوئی عام نہیں، ظالم تے ڈکٹیٹر قسم دا بادشاہ ہے۔ اللہ کہندے نے لیکن مینوں اپنی ذات دی قسم او لوگو ایڈا امن بادشاہ دے دل دے اندر کوئی نہیں جیڈا امن تے سکون تے اطمینان دے اندر میرے ابراہیم دا دل موجود آئے۔ اللہ یو کیوں؟ اللہ کہندے نے او غیر اللہ دے پجاریان تے انہاں دا جڑا اے دل دے اندر ڈر آئی، ابراہیم دا توکل اپنے اللہ تے آئی۔ جدوں آنکھ جو چکے آئے اللہ چھریاں چلاویں تاویں میں تیرا، خنجر چلاویں تاویں میں تیرا، میرے اتے ٹکڑے ٹکڑے تے بیرے بیرے کرا دیویں تاویں میرا اللہ میں تیرا، جے میرے اتے بلڈوزر چلا دیویں تے تاویں میں تیرا۔ ڈرتا او دے اندر آندا ہے جڑا زبان نال ہو رکھے تے دل دے اندر ہو روے۔ ابراہیم تا اے دو گلاں کر دے کوئی نار، جویں زبان نال آکھیا ہے انہیں اپنے دل دے نال آدھے پیر۔ اس واتے اللہ کہندے لے کہ بادشاہ دے سامنے گیا کھلائے، پر میرے ابراہیم دے دل دے اندر جیڑا اطمینان تے سکون آئی ایڈا بادشاہ دے دل دے اندر اطمینان تے سکون کوئی نہیں آئے۔ اللہ کہندے ہو رگیں چل، جدوں بادشاہ لا جواب ہو گیا وہ ابراہیم نو ہرا نہ سگیا، ابراہیم دے عقیدے دا مقابلہ نہ کر سگیا، ابراہیم دے ایمان دا مقابلہ نہ کر سگیا، والے سارے رل کے آنکھیں لگے اے تے یار بڑا عجیب جے آئے، اسا کلے آئے
इन्हें रल के साडे खुदा नूं भी नचवा दिता है ते पूरी कौम नूं भी नचवा दिता है। हुण इंज करना चाहिए, अग बाल के ओदे अंदर सट देवना चाहिए है। चीखा बालिया गया, अग बाली गई, कई मीलों ताईं लकड़ियां कट्ठियां कीतियां गईयां, उन्होंने बिल्कुल जलाया गया कि एक सेकंड वास्ते भी इहदी अग बुझण दे अंदर ना आवे। इब्राहिम नूं वल जिहड़ा है पींगे दे अंदर बैठाया गया, जिहड़ा पींग दे उत्ते बैठा के ओदी जिहड़ा रस्सी कटणियां ने ते कट के ते अग दे अंदर जाना है ते सड़ जावना है। अल्लाह पाक आ फिर की होया, अगे तो इब्राहिम नहीं डरे, ए हुण जदों ओदी पींग ते बहा दिता गया है, कपड़े उतार दिते गए, हुण जिहड़ा पींग दे कट के ये अग दे अंदर जावना है ते सड़ जावना है। ये बाहरों तमाशा वेखण वाले लोग खलोते ने, ए मेरा अल्लाह हुण तां इब्राहिम दा कुछ दिल हलदा पे होएगा कि अल्लाह बस चा करें आ, केड़ी केड़ी जात मेरे इम्तिहान लैणे ने। अल्लाह फरमांदे ने कोई ना जदों चीखा बलदा पे आई, अग आसमानां नाल गल्लां पई करदी आई, अग पहाड़ां तो उत्ते जा रही आई ते बाकी सारी दुनिया एक पासे आई। तमाशियां दे अंदर प्यो भी मौजूद आई, तमाशियां दे अंदर रिश्तेदार भी मौजूद आ, तमाशियां दे अंदर बादशाह भी मौजूद आई। अल्लाह कहते हैं लोगो मैनू अपने रब होण दी ज़ात दी कसम आयुल फरीकैन हक्को बिल अमने, उन्हां सारियां लोगां दे अंदर एडा इत्मीनान कोई नहीं जदों एक अग नूं सामने वेखदे होया मैं इब्राहिम दे दिल दे अंदर इत्मीनान मौजूद है। अल्लाह कहते हैं आवो मेरा बंदा ईमान सीखना है तो इथों आके सीख, मेरे नाल वफावां करनियां नहीं तो इथों आके सीख। अच्छा जदों इब्राहिम अलैहिस्सलाम इहदे विचों भी निकल गए, अल्लाह कहते हैं एक दिहाड़ा तो हाई कोई ना, दो दिहाड़े कोई नाल, तराए दिहाड़े कोई, तो ये अल्लाह सारा बयान इस वास्ते कर रहे हैं ताकि तेरा तो मेरा ईमान पक्का हो जाए। नबी पाक कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कि जितना बंदे दे अंदर ईमान होंदा है ना, ईमान अल्लाह ईमान दे मुताबिक मोमिन बंदे दी आजमाइश करेंदे। ईमान दे मुताबिक मोमिन बंदे दी की होंदी है, बोलो इम्तिहान होंदा है। अल्लाह परखदे ने कि वेखा तो सही है दे विच किन्ना ईमान है या सिर्फ इन्हें ज़बानी कलामी ये गल्लां पिया करदा है। तो जिन्ना ईमान होएगा उन्ना अल्लाह दी आजमाइश, उच्चा तलवा ईमान ते निका निका थोड़ा थोड़ा। बहरहाल मैं ते तुसां तां ये थोड़े दे भी काबिल कोई नहीं है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया है कि अल्लाह कोलों सब तो पहले आफियत मंगी करो, अल्लाह आफियत दे, अल्लाह माफ़ी दे। अल्लाह असा इम्तिहान दे काबिल नहीं आए, आजमाइश दे काबिल नहीं आए, अल्लाह जेडे जोगे हैं अल्लाह बस कर दे पे आए, अल्लाह इहो साडा कबूल कर। फरमाया सारियां तो पहले अल्लाह कोलों आफियत मंगी करो, माफ़ी मंगी करो, अल्लाह बचा। असा इस काबिल नहीं आए कोई इम्तिहान देविए, कोई आजमाइशां दे के असा अपने ईमान नूं मजबूत कर लईए। हाँ फिर फरमाया अगर आ जावे कोई दुख ते कोई तकलीफ आ वने अल्लाह कोलों माफ़ी मंगते रहो, जे फिर भी आ जावे तो फिर सबर दे नाल निभाओ। पता लग जावे कि वाकई ये दिल विच ईमान है, ये अल्लाह तो इलावा किसी की इबादत भी नहीं करता, ये अल्लाह तो इलावा किसी कोलों डरदा ही नहीं है, ये अल्लाह तो इलावा किसी का शुक्र भी अदा नहीं करता। ये सारा कुछ इस वास्ते करता है, इनू पता है कि मैं मर के अल्लाह के दरबार के अंदर जावना है। इस वास्ते एडा पक्का ईमान है कि मैं अल्लाह जिमें भी ये नाल करदा रह जावा, एदा दिल ते एदी ज़बान मैं अल्लाह दा दरवाज़ा छोड़ के कदी किसी होर पासे एक मिनट सेकंड वास्ते जा ही नहीं सकती। अल्लाह पाक फरमांदे ने मेरे इब्राहिम वेख लिया है ना, अच्छा मेरा अल्लाह कहते अजे कम मुक्का नहीं है, अजे गल मुक्की नहीं है, अजे किथे तैनू समझ आईए कि ईमान किंज दा होना चाहिए है, अजे किथे तैनू पता लग्या है कि अल्लाह की इबादत किवें करनी चाहिए है, अजे किथे तैनू पता लग्या है कि अल्लाह नू राज़ी किवें करना चाहिए है। ये सारियां गल्लां विचों निकल गए। हुण जिस वेले सारा काम बनया अल्लाह फरमाया इब्राहिम ये मनदे नहीं हैं, ये कबूल नहीं करेंदे, ये इलाका ते जगह छोड़ के मुल्क शाम वाले पासे लगे जाओ,
ابراہیم علیہ السلام نے علاقہ چھڑیا، ملک شام والے پاسے چلے گئے۔ ہن ساریاں گلاں تے آن دکھ آلیاں، ساریاں گلاں آن تکلیف آلیاں، لیکن وڈے دکھ آلی گل اے کہ نال پتر کوئی نہیں ہے، بیٹا کوئی نہیں ہے، وارث کوئی نہیں ہے۔ بڑی عمر گزر گئی ہے، امتحاناں دے وچوں بڑی عمر گزر گئی ہے، دکھ دے وچوں نکلدیاں، لیکن وڈا دکھ ہے کہ گھر وچ پتر کوئی نہیں ہے۔ اے دکھ تا دکھ اپنی جہہ تے ہوندا ہے۔ تے ابراہیم جڑے وطن تو باہر گئے کھلن، انہاں دے دل دے اندر کیڑا دکھ ہوئے گا۔ اللہ کہندے نے وال میرے کولوں منگنا شروع کیتا کہ اللہ میں ملک چھڑیا ہے، اللہ میں باپ چھڑیا ہے، اللہ بادشاہ نہ ٹکر لئی ہے، اللہ برادری نہ ٹکر لئی ہے، رب حبلی من الصالحین۔ اللہ ایک ایہو جہا پتر دے دے جے نال میں گلاں کراں بائے کے، جے نال چلو تیری توحید دیاں گلاں، جے نال رل کے میں ابراہیم دا دل ٹھنڈا ہوندا رہ جاوے۔ چلو یار ساری دنیا کوئی نہیں، اے میرا پتر تاں ہے نہ میرے کول، اللہ ایک پتر دے چاہ جیڑا میرے جیا ہوئے، میرے نال رلدا ملدا ہوئے، میرے جیا بھی ہوئے۔ جس ویلے اے گلاں کردیاں منگدیاں عمراں گزر گئیاں، جوانی گزر گئی ہے، زندگی گزر گئی ہے۔ جس ویلے 90 80 یا 100 سال تو تے اے دکھ جلدیاں گزر گئے۔ اس ویلے اللہ فرمایا ابراہیم میں ہن تینوں کے کرنا ہے، فبشرناہ بغلام حلیم، میں ایک تینوں بردبار پتر دیونا ہے، ایک تینوں بیٹا دیونا ہے۔ اے بشارہ دے رہا کہ تینوں پتر مل جائے گا، تینوں بیٹا مل جائے گا۔ جدوں بشارت آ گئی پتر دی، اگے 2 بیوی آئیں لیکن بیٹا کوئی نہیں ہے، گل کرن والا بھی کوئی نہیں ہے، سنن والا بھی کوئی نہیں ہے، سلام دعا کرن والا بھی کوئی نہیں ہے، دکھ سکھ پھرولن والا بھی کوئی نہیں ہے، کیونکہ سارے دے سارے دشمن تے باغی لوگ ہیں۔ جس ویلے بشارت آ گئی، ہن بڑھاپے دے اندر بشارت مل گئی ہے، خوش خبری مل گئی ہے ابراہیم نو۔ ہن جدوں مل گئی، ہن اندازہ کرو کہ ابراہیم کیڈا خوش ہو جاؤ سی کہ اچھا اللہ پاکا اے سارے دکھاں وچوں نکلیا، ساریاں پریشانیاں وچوں نکلیا، ہن پتر مل گیا ہے۔ چلو پتر نو چاہواں گا کچھ دکھ مٹ جان گے، پتر نو چاہواں گا کچھ دکھ درد دور ہو جان گے۔ ہن پتر ملیا ہے، انجے جھولی دے اندر آ جائے، 1-2 دیہاڑے دودھ پیوا جائے، ہفتہ گزریا یا 15 دیہاڑے یا مہینہ گزریا ہے، اللہ ہی جانے سچی تعداد نو، لیکن ہے پتر جے بالکل ہے بھی اکلوتا تے کلا، ہے بھی دودھ پیندا پتر۔ اللہ فرمایا ابراہیم اے پتر کو لائے لا، اے اپنے بیٹے نو لائے لا، اے دی ماں تے اپنی بیوی ہاجرہ نو بھی لائے لا۔ اللہ کے کراں کیڑی جاتے سیر کراواں، فرمایا لائے جا اور مکہ علاقے دے اندر جتھے بالکل لک تے تک میدان ہے، بالکل سنسان تے بیابان ہے، اے اپنے پتر کو بھی نال لائے لا، اپنی بیوی کو بھی نال لائے لا، او جنگل دے اندر چھڑ کے آ۔ ہن خیال کریو بندہ پہلے تے چلو جان نال تے بندہ بھگت رہ ویندا ہے جویں ہووے پئی ہوندی ہے، لیکن پتر دے نال اکلوتے بیٹے دے نال کلے بیٹے دے نال انج کر کے کرنا۔ میں تے تساں بھی آتے کئی ہیلا کریا، حجتاں کریا، دلیلاں کریا، آکھیاں اللہ انج نہ کر کیڑی تینوں نقصان ہے، لیکن اللہ کہندے ابراہیم جو مینوں زبان نال آکھ چکے آئے، اللہ جی میں مرضی کرا لا، جے میں دل دے اندر جے میرے وال تے بھی کوئی خیس آوے اللہ تے آکھے ابراہیم بڑا بے وفا ہے،
جس ویلے اللہ پاک نے حکم دیتا ہے پوتر نو چایا ہے اپنی بیوی نو نال رلایا ہے ٹوروں پین چلدیاں جیلے اس جنگل دے اندر گئے بیٹھا دیتا ہے کہ ایک کول کی ہے ایک چھوٹا جہا برتن ہے او دے اندر تھوڑا جہا پانی ہے ایک نکی جیڑی ہمیانی ہے او دے اندر چند کھجوراں پئی ہوئی ہیں اتھے چھوڑ کے تے اللہ کہندے نے میرے ابراہیم گل بھی نہیں کرنی بولنا بھی نہیں ہے پیار بھی نہیں کرنا بوسا بھی نہیں لمنا اپنے ابراہیم دا ہن پر ایک ایمان کینوں آکھیا ویندا ہے ہن ویکھ وفا کینوں آکھیا ویندا ہے ہن ویکھ اللہ دے نال ایمان کینوں آکھیا ویندا ہے ابراہیم علیہ السلام نے اپنے پتر نو نال لے آئے اپنی بیوی نو نال لے آئے جنگل دے اندر جدوں گئے جنگل دے اندر بیٹھا دیتا ہے پچھوں بیوی جس ویلے چپ کر کے واپس ہٹے پچھوں بیوی بھج پئی ہے بیوی دوڑ پئی ہے آدھی ابراہیم میرے کولوں کوئی غلطی ہو گئی ہے تے مینوں دسی ون آخر اے بچے دا کیڑا قصور ہے یا اے بچے دی کیڑی غلطی ہے یا اے جنگل دے اندر چھوڑ کے کیوں جا رہا ہے ابراہیم علیہ السلام نو حدیث دے اندر آندا ہے جدوں حاجر ابراہیم نے جواب کوئی نہیں دیتا حضرت حاجرہ پوتروں تلے بہا کے بلکہ تلے لٹا کے رکھتے ابراہیم نو پھدن واتے تے پکڑن واتے پیچھے دوڑی آئیں جس ویلے او دوڑی آئیں ابراہیم علیہ السلام ہی اگے دوڑ پین جس ویلے دوڑن لگ گئے اس ویلے اما حاجرہ دیاں اچھا وہ سر تاجا اے ساریاں گلاں جو کریندا پیا ہے انی گل تاں دسی ون اے اپنیاں مرضیاں نال کریندا پیا ہے یا اللہ دیاں مرضیاں نال کریندا پیا ہے اس ویلے ابراہیم علیہ السلام آدن نعم اے حاجرہ اے توں ہی اللہ دے حوالے اے میرا پتر اسماعیل توں ہی اللہ دے حوالے اے میں اپنے کولوں آکھ رہا مقصد اے آئی ورنہ اے گل تا انی آئی حضرت حاجرہ جدوں پوچھیا ہے کہ اللہ دا حکم ہے ابراہیم علیہ السلام آکھیا ہے نعم نعم دا معنی ہوندا ہے ہاں با اینی گل کیتی ابراہیم نے کوئی جواب نہیں دیتا کوئی سوال نہیں کیتا کوئی ہور گل بات نہیں دسی جس ویلے ٹر پئے اے جواب دیتا ہے ہن گل سن ایمان والیا گل سن کلمہ پڑھن والیا گل سن بیٹیاں والیا گل سن ایمان دا دعویٰ کرن والیا گل سن توحید منن والیا جس ویلے اے گل ہوئی ہے اس ویلے جدوں حضرت حاجرہ دے کان تے اے گل پئی ہے کہ حضرت میرا ابراہیم اے گل پیا کریندا ہے اس ویلے حضرت حاجرہ دا جواب سن حضرت حاجرہ آدیاں اذ اللہ یزیئن اللہ آبادا او ابراہیم جیسا سانو اللہ دے حکم نال چھوڑ کے جا رہا ہے ول میں حاجرہ دا کیدا بھی سندا جا بھاویں اس نالوں وڈا بھی جنگل ہوئے اس نالوں وڈا بھی بیابان سہارا ہوئے جے چھوڑ کے جا رہے ہیں اساں بھی اللہ دے حوالے تو بھی اللہ دے حوالے حضرت حاجرہ جواب دین دیا نے اذ اللہ یزیئن اللہ آبادا ابراہیم لگا ون میں تے میرا بیٹا اس مقام تے آئے اساڈے اوتے قیامت تائیں جے بیٹھے رہ جاویے جے اللہ دے حوالے آئے تے مینوں اللہ دی قسم اللہ سانو کدی ضائع نہیں کریں دا اذ اللہ یزیئن اللہ آبادا اللہ سانو ضائع نہیں کریں دا جا ابراہیم علیہ السلام ٹر پیر برحال جدوں واپس گئے تھوڑا جہا دور جا کے آدھیں اللہ ہن تاں او دور رہ گئے اگوں جڑا ہے اوپر دے آ گئے پہاڑاں دے اللہ ہن تاں تیرے نال گلاں کر لواں اللہ کہندے نے کر لا گلاں ابراہیم علیہ السلام کہندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔
گلاں کیتیاں ول ٹر پے ابراہیم علیہ السلام ملک شام کو چلے گئے اے پیچھے معصوم بچہ دودھ پیندا ایک نال دی اماں جڑی ہے اے جنگل دے اندر ہن بیٹھے ہوئے کیتے جنگل دے اندر جتھے کوئی جاندار تے دور دی گل ہے کوئی جانور بھی نظر نہیں آندا جڑے پاسے نظر مار دین با یا ریت دے ٹیلے نظر آمدن یا کالے پہاڑ نظر آمدن اور کوئی چیز نظر نہیں آمدی کوئی حیوان نہیں ہے کوئی جاندار چیز نہیں ہے حتیٰ کہ کردیاں ہر ہن کدوں تائیں پانی تک گیا کدوں تائیں کھجوراں تک گیا ایک دیہاڑے تگیاں دو دیہاڑے تگیاں بالآخر کھجوراں بھی مک گئیاں او پانی بھی مک گیا ہے ابر حضرت حاجرہ ہن پانی واسطے پیون دی کوئی چیز نہیں پتر نو اپنے سینے نال لایا ہے پتر دودھ پیندا رہ گیا ہے ہن کدوں تائیں دودھ جڑا اے آویا حتیٰ کہ کردیاں حتیٰ چھاتی وچوں بھی دودھ مک گیا ہے باہر ہور کوئی چیز کوئی نہیں ہے کوئی چیز نظر نہیں آندی ہن جس ویلے اے کم ہوندے پین ہن ابراہیم اتھے اپنی جگہ تے موجود ہے اللہ اے کوئی نہیں آکھیا جے ابراہیم دور جو کہ آکھے ہو سی اللہ جے تیرا جو حکم ہے میں چھوڑ کے جو آ گیا اچھا اللہ آپ دھیان کردہ رہ جاویں آپ ویدھا رہ جاویں ابراہیم اے گلاں بھی اللہ نال کوئی نہیں کیتیاں جے کیتی گل ہے تا اللہ دے بارے دے اندر کیتی ہے توحید دے بارے دے اندر گل کیتی ہے حتیٰ کہ برال گلاں کوئی نہیں اے پچھوں ماں ہے ایک بیٹا ہے حتیٰ کہ تھوڑے دیہاڑے گزرین او پانی بھی مک گیا ہے او کھجوراں بھی مک گیا ہے ماں دی چھاتی تو دودھ بھی مک گیا ہے ہن بچہ روندا ہے اپنی بولی بھالی زبان دے اندر اماں اماں نو آواز ماردا ہے دودھ پیا منگدا ہے دودھ دا تقاضا پیا کردا ہے پیاس دا تقاضا پیا کردا ہے لیکن ماں اے اگے پیچھے نظرہ مار دی ہے کچھ بھی نظر نہیں آندا کچھ جڑا کو امید بھی کوئی نہیں ہے کوئی بندہ چھیڑو بھی نظر کوئی نہیں آندا کائی گل بھی نظر کائی نہیں آندی پئی حتیٰ کہ کردیاں جس ویلے اسماعیل نو زیادی پیاس لگی ہے ہن حضرت حاجرہ کے ویدیاں آخر اے بھی وڈو کہ نبی بننا آئی تے پوتر تے ہر کسے نو پیارے ہوندے تے بڑے سونے ہوندے جے نبی بننا ہوئے او ساری کائنات تو زیادہ سونا ہوندا ہے او دے نال تھا پھول گلاب دا بھی مقابلہ نہیں کر سکدا اے گلاب تو نرم نازک پھلا لا چہرہ اسماعیل دا جڑا چند مہینے آندا ہے اے مرجھاویں لگ گیا ہے اے سکن لگ گیا ہے جویں گلاب دا پھل سکن لگ جاندا ہے حتیٰ کہ اگے ویکھیا ہے حضرت اسماعیل دی ماں نے ویکھیا ہے کہ حضرت اسماعیل جڑے نے اے بچے اپنے ہاتھ دے مٹھیاں بند کریں لگ گئے حتیٰ کہ ول ویکھیا ہے اکھاں پتھرا گئیاں ہیں ول ویکھیا ہے اللہ کو خشک ہو گیا ہے ول ویکھیا ہے زبان جڑی ہے اے بالکل آکر گئی ہے جدوں پیون دی کوئی چیز نہیں ہونی اندر جاون دی کوئی چیز نہیں ہونی اے بچے دے نال اے کے پیا بندا ہوئے گا ہو دا عالم غضب دا سناٹا ہے گل کرن والا بھی کوئی نہیں ہے ہمدرد بھی کوئی نہیں ہے غمخار بھی کوئی نہیں ہے مونے تے جڑا یار دے جڑا ہے اے گل بات کرن والا بھی کوئی نہیں ہے اے پورے جنگل وچ ایک بچہ معصوم ہے تے ایک او دی ماں حاجرہ ہے اے دو جڑے بیٹھے ہوئے ہیں ہن جس ویلے سارا کچھ مک گیا ہے ہن حتیٰ کہ گل اتھے اپڑ گئی ہے کہ اسماعیل دیاں جان جڑا معلوم ہوندا ہے نکل دی پئی ہے ایڑیاں تے کھریاں اسماعیل رگڑن لگ گئے ہن اگے تے ماں برداشت کر دی رہ گئی ہے ہن اپنی تے برداشت کر سکدی ہے لیکن ماں حاجرہ جئی اس جنگل دے اندر کلیا کدوں تائیں اپنے پوتر دا دکھ ویکھیا کدوں تائیں پیاس ویکھیا کدوں تائیں پریشانی ویکھیا حتیٰ کہ پتر جڑا ہے اسماعیل معصوم اپنی بولی دودھ منگدا ہے حضرت اسماعیل دی ماں حاجرہ او دی اکھاں وچوں ہنجوں واندیاں ہیں کہ اللہ تیریاں مرضیاں جو ہویاں اللہ میں تے مر جاواں تے چلو ٹھیک آئی اے میرا پتر اسماعیل جے انجے مر گیا تے لوگ کے آکھن گے کہ کیویں اللہ دے نال وفاواں کریندی آئے لیکن اللہ چپ ہے اللہ کوئی جواب نہیں دیتا
ابراہیم وہ اپنے وہ ملکاں دور ہے، اے وطن تو جیڑی اے دوری ہے، اے بھوک دی مجبوری ہے، اے ساری دل دے اتے جیڑی ہے، اے ساری کچھ آیا پیا ہے، لیکن کوئی دکھ نہیں، کوئی درد نہیں، کوئی پریشانی نہیں ہے۔ دکھ تے درد ہی کوئے یہ جنگل چ پتر مر گیا، انجے پیار دے نال مر گیا، تے لوگ کے آکھن گے حاجراں اسماعیل دا مداوا نو کر سکیں، حتیٰ کہ کردیاں جس ویلے دکھ نہ ویکھ سکی، جس ویلے اپنے پتر دیاں اکھاں کدی بند ہوندیاں تے کدی کھلدیاں تے ایڑیاں ماردیاں ویکھیاں، پتہ لگا کہ مرن دے بالکل قریب ہے، روح نکلن دے قریب ہے۔ اس ویلے ماں اپنے بیٹے دی موت اکھاں دے نال ویکھ نہیں سکی، انہوں تھلے رکھ دیتا ہے، دوڑ کے گئیاں صفا دے اتے، وال خیال آیا ہے کہ پتر مر نہ گیا ہوئے، وال دوڑ کے آئیاں پتر دے کول دے مروا تے گئی آئے، ادھے پیچھے ویکھے آئے، وال صفا تے ویکھے آئے، کوئی بندہ نظر آ جاوے، کوئی چیز نظر آ جاوے، کوئی پانی نظر آ جاوے، کوئی گھٹ جیڑا پانی دا مل پوے، اے دے چکر لائن۔ اللہ کہندے نے کوئی نہیں ویکھ رہا، پر ابراہیم دا رب ویکھ رہا ہی، ابراہیم دا رب ویکھ رہا ہے۔ جس ویلے اے گلاں ہوئیاں، جس ویلے 7 چکر لا لائے تے نظر بھی کوئی نہ آیا کہ بن رہا ہے تے کہ نہیں بنیا، اس ویلے کدی ایتے دوڑ دیاں وال پتر کو لاندیاں تے بھج کے گئیاں، اور عورت دا بجنا تے پہاڑیاں تے بجنا اے تاں ہی ہو سکدا ہے جدوں ماں دے دل دے اندر بڑا دکھ تے بڑا درد آیا ہوئے، حتیٰ کہ کردیاں جس ویلے چکر لا لائے واپس آ کے پوتر کول بہ گئیاں تے اس ویلے اپنا منہ آسمانہ در کیتا ہے، آسمانہ در منہ کیتا ہے، اتوں آواز آندی ہے من انتے او کون ہے، ایڈا دکھ درد تے تکلیف دے اندر ایڈے دکھ جلن والی کون ہے۔ اس ویلے حاجرہ جواب دین دیا انا امو والا دے ابراہیم اسماعیل، حاجرہ کہ میں ابراہیم دے پتر او جڑا اسماعیل بچپنے جڑا بڑھاپے وچ ملے آئے، میں او دی ماں حاجرہ۔ اس ویلے اتوں آواز آندی ہے الا من وکل کہ اس جنگل دے اندر تو انو ابراہیم کے دے حوالے کر کے گیا ہے، کے دی حفاظت جو چھوڑ کے گیا ہے۔ حضرت حاجرہ جواب دے دیا ہے وکلکما اللہ، ابراہیم مینوں تے میرے بیٹے نو اللہ دے حوالے کر کے گیا ہے۔ جا سائنہ ایمان دی ہے، سننا سوکھا ہے، بیان کرنا سوکھا ہے، عمل کرنا اوکھا ہے، مننا اوکھا ہے، تے پیچھے کوئی پتران دیاں لینا نہیں لگی ہویاں بے چلو ابراہیم دے کول 10-12 پتران ایک مر گیا تے تاں کیا ہے۔ وہ جڑا ہے جس ویلے حتیٰ کہ پوچھیا سوال کرنا لے، او دکھی عورت، او بے بس عورت، او مجبور عورت، او بھکھی عورت، کون ہے تم؟ جی میں اسماعیل دی ماں ہاں، ابراہیم دی گھر والی ہاں۔ اچھا اے جنگلے چ من وکل الا من وکلکما، ابراہیم یہ جنگلے تو انو کے دے حوالے کر کے گیا ہے؟ کوئی کھانا، کوئی پینا، کوئی دھیان کرن والا، حفاظت کرن والا۔ توجہ کر، جواب سن، ایمان بچ پکا۔ ابراہیم دی گھر والی میری تے تیری اماں اسماعیل دی پریشان ماں اس ویلے وادی ہے کہ وکلنا اللہ، کہ ابراہیم سانو اللہ دے حوالے کر کے گیا۔ کے دے حوالے کر کے گیا؟ بولو یہ ساڈا کلمہ پڑھن والا مسلمان پوتر گھروں نکلے وہ جا 5 تن دے حوالے، پیران دے حوالے، مویاں دے حوالے، جیندیاں دے حوالے۔ اللہ کہندے نو تیرے وچ ایمان جو کوئی نہیں، جے تیرے وچ ایمان ہویا نا تے اسماعیل دی ماں کولوں پوچھیا جنگل وچ بھکھی پیاسی بے بس مجبور رو رو کے اپنے پوتر دی ساری گل بات ویکھ رہی ہے، لیکن دل دا دھیان وال دے برابر ہی کسے ہور پاسے نہیں گیا۔ جے سوال کیتا ہے کہ دے حوالے ہو تے جواب آیا کہ دے حوالے آئے وکلنا اللہ، کہ دے حوالے ہیں؟ بولو کہ دے حوالے ہیں؟ اللہ دے۔ جس ویلے اے جواب دیتا نا اگو جواب آیا او الا من وکلکما الا کافن، او حاجراں جیڑا اللہ دے حوالے ہو جاندا ہے اللہ انہوں کدی بھی ذلیل نہیں کردا۔
وکلکم الی کافن، او اللہ تینوں کافی اور اسی حاضراں، او پریشان کیوں ہوندی پئی ہے، او ایڈی اتاولی کیوں ہوندی پئی ہے، او اس واسطے الی وکلکم کافن، او اللہ تانوں کافی ہو جائے گا، اللہ تانوں ضائع نہیں کردا۔ اسماعیل دی ماں آکھیا اللہ او آواز دیون والیا اے تے مینوں ہی پتہ ہے اللہ ضائع نہیں کردا، پر اے پوتر نوں جدوں وینیاں روندیاں اے دودھ منگدا ہے میں دے نہیں سکدی، جدوں اے گل ہوئی نا اے ساریاں گلاں ہو رہیاں، اودے اسماعیل دی ماں تے اسماعیل پریشان ہو رہے ہیں، اسماعیل کھریاں رگڑیاں، اللہ کہندے میں اتھوں زمزم دا پانی جاری کر، اے جڑی ہے نا میری تے تیری قربانی، اے قربانی تا او دا بدلہ ہے، جیسا قربانی کرنے ہے نا یہ تے بدلہ ہے، اصل قربانی تے آئے ابراہیم دی، اصل عمل تے آئے ابراہیم دا، اللہ نال گلاں کیڑی ہویا، بیوی نال گلاں کیڑی ہویا، بادشاہ نو کیویں جڑا ہے او دے سامنے ابراہیم نے کلیاں کھڑو کے مقابلہ کیتا، اگ وچ کیویں چھلانگا ماریاں، اے پوتر نو جنگل وچ چھوڑ کے آئے تے بالکل امن سکون نال، اصل آئے قربانی ہے، اللہ کہندے جڑا بندہ ایو جئی قربانی دے وے میں او دا انجے دھیان کرے نا جویں اسماعیل دا دھیان کیتا، زمزم نکلیا انجے جوں کھوری ماری نا تے وچوں پانی نکلیا، وہ وچوں ریت دے وچوں، ماں پریشان ہو گیا، اچھا پانی پتہ لگا چاہے تھوڑا جہا ہوئے گا، وہ باہروں بنیری دے کے تے آکھن لگی زم دا من ہویا رک جا رک جا رک جا، انجے جڑا تھوڑا جہا بنے آپ بھی رج کے پیتا، پتر نو بھی رج کے پلایا، اللہ کہندے میرا بندہ او تو میرے تے توکل کر، میرے تے اعتماد کر، میرے تے بھروسہ کر، جے تینوں کھریاں رگڑیاں پویں نا او کسے ہور دے سامنے نہ رگڑیاں کر، اسماعیل اپنے ہاتھ پیر میرے اگے مارے کر، میں زم نال انتظام کر دوں۔ میرے سونے نبی فرمایا لوگو اسماعیل نے قربانی دیتی، ابراہیم نے قربانی دیتی، اللہ زم جاری کیتا، میرے نبی فرماندے نے کہ میری اماں حاجرہ انہوں روک دی نانا تے اللہ اے سونے پانی نو سارے جہان وچ پھیلا دے وے، پھر میرے نبی فرمایا اے ایو جہا پانی ہے برکت اللہ اسماعیل دیاں قربانیاں دا نتیجہ، ابراہیم دیاں قربانیاں دا نتیجہ، ایمان دے پکے ہون دا نتیجہ، میرا نبی فرماندا ہے اے ایو جہا پاک پانی ہے کہ اے دے نال دا پاک تے ستھرا پانی اے جنت وچ کوئی نہیں ہے۔ فرمایا جدوں میرے نبی نے معراج تے لائے گئے اے دل دی صفائی جڑی کیتی گئی نا او اے آب زمزم دے نال کیتی گئی، میرے نبی فرمایا جڑا بندہ اے پانی پیندا ہے جس نیت نال پیوے نیت پوری ہو جاندی ہے، بھوک نال پیوے تا بھوک لے ویندی ہے، ترے نال پیوے تا ترے لے ویندی۔ آخر